بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ وَمِن سَيِّئَاتِ أَعْمَالِنَا مَن يَهْدِهِ اللَّهُ فَلَا مُضِلَّ لَهُ وَمَن يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وَنَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله الله ربي لا أشرك به شيئا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما ورب زدني علما أعوذ بالله من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها السماوات والأرض أعدت للمتقين قال الله تبارك وتعالى وأحسنوا إن الله يحب
يحب المحسنين. محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سر لینے آئے، یوں بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جوہر جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی، کرو مہربانی تم اہل زمین پر، کرو مہربانی تم اہل زمین پر، خدا خوش ہوگا عرش بری پر۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات، کبریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل عزت قابل احترام معززات، پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماں اور بہنوں، اللہ پاک دا بہت بڑا احسان جس مالک نے سنو سبنوں اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا سب دا آؤنا، بیٹھنا، سننا، سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، اللہ تعالیٰ نے انسان دے اندر دو چیزاں رکھیاں نے۔ پہلی چیز قدرت ہے، دوسری چیز فطرت ہے۔ انسان دا وجود دو چیزاں تے مشتمل ہے، جو انسان دے اندر ہے او قدرت ہے، جو انسان دے باہر ہے انہوں فطرت کیا جاندہ ہے۔ انسان دا کام صرف اتنا ہے کہ او لقمہ اپنے منہ دے اندر جدو پاندا ہے تے او لقمے نو اگے اندر جدو لقمہ چلا جاندا ہے انہوں شفا بنانا یا وبا بنانا، اس لقمے نو بیماری بنانا، اے اللہ دے اختیار اندر ہے، انہوں قدرت کیا جاندا ہے۔ جو انسان ہے نا، ہر انسان دی ایک بہت بڑی خواہش ہوندی ہے۔ وہ خواہش کی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا
وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ، فرمایا جو آدم دی اولاد ہے نا وہ یہ پسند کر دیے کہ دنیا والے میری عزت کرن، میرا احترام کرن. تو اللہ رب رحمان نے نا اگر بندے دی ایک خواہش دل اندر ابن آدم دے دل دی ایک تمنا کہ کائنات دا ہر انسان میری عزت کرے، تکریم کرے، میرے نال محبت کرے. اللہ تعالیٰ نے ایدہ اصول بیان فرمایا ہے. فرمایا عزت سارا زمانہ کرے گا، دو عمل کرنے پین گے. پہلا عمل فرمایا کسے نو کسے دے کولوں غلطی ہو جائے، اختلاف ہو جائے، فرمایا جیڑا بندہ اللہ دی رضا واسطے اگلے بندے نو معاف کر دیندا ہے. ایک معاف کرنا تے ایک معافی منگنا، یہ دو عملاں دی وجہ تو دنیا دے اندر بندے دی عزت اندر اضافہ ہو جاندہ ہے. چونکہ جس بندے نو اختیار رکھ دیا ہویا، قدرت رکھ دیا ہویا، ظلم اور سب کچھ کر سکتا ہے، لیکن اللہ دی رضا واسطے جس بندے نو معاف کیتا جائے گا نا، اگلے بندے دے دل اندر اے بات بیٹھ جائے گی، اس بندے دی عزت بیٹھ جائے گی. یار اے چاہتا تے مینوں تھپڑ بھی مار سکدا سی، مینوں گالیاں بھی کڈ سکدا سی، کیونکہ اس بندے دے کول اختیار موجود ہے. لیکن اس بندے نے مینوں معاف کر دیتا ہے. اللہ پاک اس بندے نو جنوں معاف کیتا جائے گا او دے دل اندر اگلے بندے دی عزت ڈال دیون گے. دوسرا بندہ فرمایا جڑا بندہ معافی مانگ لیندا ہے، ایک معاف کرنا تے ایک معافی منگنا. حضرات تاریخ انسانیت دے اندر، دنیا کائنات دے اندر 20 سال دیاں جنگاں، 50 سال دیاں جنگاں، آخر دے اوپر جتھے آ کے ختم ہوئیاں نے یا معاف کرنا پیا یا معافی نو منگنا پیا. آج بھی لڑائیاں 50 سال دیاں اور جھگڑیاں دا اختتام یا معاف کرنا ہوندا ہے یا معافی منگنا ہوندا ہے. حضرات نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ پاک نے نا قرآن پاک دے اندر اس بات نو واضح طور تے بیان فرمایا کہ جڑے رحمان دے بندے نے، اللہ دے بندے نے، فرمایا انہاں دیاں صفتاں پتہ کی نے؟ انہاں دی صفتاں اے نے کہ اللہ پاک نے پہلے اپنیاں صفتاں بیان کیتیاں نے. فرمایا میں رب رحمان، اے بار بار قرآن پاک اندر اللہ نے فرمایا میں اللہ معافی نو پسند کرنا، تے جڑا میرا بندہ ہوئے گا رحمان دا بندہ ہوئے گا، فرمایا او دے اندر بھی اے صفت ہوئے گی، اگر او دی غلطی ہوئے گی او معافی منگے گا، اگر اختیار رکھدا ہویا اگلے بندے نو مارن دا لیکن او در گزر کرے گا، معاف کر دے گا. فرمایا میری بھی اے صفت ہے تے میرے بندیاں دی اے ہوئی صفت ہے. اللہ نے قرآن پاک دے اندر اس بات دا ذکر فرمایا
حضرات قرآن اللہ تعالیٰ دا اس بات دا ذکر کر رہا ہے، اج تھانے کچہریاں ہاسپٹل بھرے پے نے صرف ایک وجہ تو کہ ساڈے اندر برداشت کوئی نہیں، ساری زندگی دا چلن آمینہ دے در یتیم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسا کوئی نہیں۔ حضرات زندگی اس چیز دا نام ہے آندے نے جدے نال محبت ہوئے، جدے نال پیار ہوئے، وہ دی گل بھی مننی چاہیے ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام وی معافی نو پسند کرنے والے تے معاف کرنے والے، اج ہر جگہ تے اے ہوئی جھگڑے، پنڈ تے اے ہوئی جھگڑا، شہر تے اے ہوئی جھگڑا کہ میں معاف نہیں کرنا، نک دیاں لکیراں کڈا کے چھڈاں گا، اگر میری دارنی دے نیچے آ گیا میں اس بندے نو کدی معاف نہیں کراں گا۔ ساڈے گجرانوالہ دے اندر رکشے والا 10 روپے کرائے دی وجہ تو انہیں سواری تے حملہ کیتا ہے، بندے نو قتل کر دیتا، صرف 10 روپے سواری دے پیچھے۔ برداشت ختم، نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا ہے، آمینہ دے در یتیم محمد الرسول اللہ نو اسا پیر بنے ہیں تے نبی پاک دا کلمہ پڑھ کے اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے احکامات تے عمل نہیں کیتا۔ حضرت علی المرتضی ذرا سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ دے کولوں کسے سوال کیتا، انہاں کہا علی جی اسی کتنی جلدی اگلے بندے نو معاف کر دئیے، اسی طاقت بھی رکھ دیا ہویا کتنی جلدی اگلے بندے نو معاف کریے۔ حضرت مولا علی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تو جتنی جلدی اللہ دے کولو معافی منگن واسطے طلبگار رہنا، تیرے دل اندر جتنی جلدی خواہش ہوندی ہے کہ کائنات دا بادشاہ میریاں نیکیاں نو میریاں بدیاں نو گناہاں نو معاف کر دے، اتنی جلدی اگلے انسان نو معاف کر دینا چاہیے۔ حضرات اللہ پاک نے اپنے جڑے اپنے حق نے اللہ نے معاف کر دینے نے، لیکن اللہ نے بندیاں دے حق معاف کرنے، اللہ دے بندیاں دے حقوق معاف نہیں کرنے۔ توجہ کرنا ذرا، میں آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر ایک بڑے اہم عنوان تے روشنی پانا چاہنا، میں دعا کرنا اللہ میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سانو سارے اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ بڑی محبت دے نال ہما گوش ہو کے بیٹھنا اللہ، اور میرا ایمان ہے کہ تسی ایتھے کلے نہیں بیٹھے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان تو نکلے الفاظ، نبی پاک علیہ السلام نے فرمایا جمعے دے اندر یا کوئی مجالس ہوندی ہے جتھے اللہ تے او دے رسول دیاں باتاں کیتیاں جاندیاں نے، آسمان دے فرشتے بھی اس جگہ تے موجود ہوندے نے، تواڈے اندر آسمان دے نورانی فرشتے بھی موجود نے۔ نبی پاک علیہ السلام دا یہ فرمان ہے، توجہ کرنا ذرا محبت دے نال چند باتاں نو سماعت فرمانا۔ رب رحمان دا قرآن اس باب دا ذکر کر رہا ہے۔ حضرات توجہ کرنا، سورت آل عمران 30واں پارہ اللہ رب رحمان نے 133 نمبر آیت دے اوپر جس عنوان نو بیان فرمایا ہے، توجہ نبی پاک علیہ السلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا، توجہ کرنا ذرا، اللہ رب رحمان نے قرآن اپنے آخری نبی کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نبی پاک دا نام آ جاوے پیار دے نال، شوق دے نال، ذوق دے نال
محبت دے نال عقیدت دے نال آمینہ دے لال دی ذات تے درود پڑھیا کرو۔ اب میرے عزیزاں جڑا درود ہے نا درود اللہ پاک فرماندے نے فرمایا انساناں نو حکم جنات نو حکم ہے فرمایا کہ نماز پڑھیا رے میں نماز نہیں پڑھدا اللہ فرماندے نے نماز پڑھیا رے میں نماز نہیں پڑھدا فرمایا روزے رکھے آجے میں اللہ روزے نہیں رکھدا صدقہ کرے آجے میں اللہ صدقہ نہیں کردا میرے عبیرہ فرمایا میرے پیغمبر میرے حبیب دی ذات تے درود پڑھے آجے میں بھی درود پڑھنا وا میرے فرشتے بھی درود پڑھ دینے تے تسی بھی نبی دی ذات تے درود پڑھیا کرو محبت دے نال جتھے کملی والے دا نام آوے شوق دے نال سینے دا زور لا کے نبی پاک دی ذات تے درود پڑھیا کرو محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا آکھیا وَسَارِعُوا وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ فرمایا دوڑ پو دڑکی لگا دے دوڑ پو نا اللہ کس پاسے دوڑنا فرمایا نکل پو مغفرت من ربکم مغفرت دی طرف دوڑ پاؤ معافی دی طرف دوڑ پاؤ اللہ دے بندیاں نو معاف کر دیو اللہ رحمان دی صفت ہے اللہ بھی معاف کر دینے تے اللہ فرمان دے میرے بندے ضد تے اڑ دے کوئی نہیں میرے بندے غرور تکبر نہیں کر دے میرے بندے جڑے نے جڑے رب رحمان دے بندے آکڑ دے کوئی نہیں جڑے رب رحمان دے بندے نے اب میرے عبیرہ سختیاں نہیں کر دے جڑے اللہ دے بندے نے اب میرے عبیرہ ہزارہ تے لکھا اختلاف ہو جاون اپنی زبان چوں گالیاں نہیں بک دے جڑے رب رحمان دے بندے نے فرمایا اونا دیاں صفتاں میرے رب ورگیاں نے حضرات پیدل گل نہیں پیا کردا رب دا قرآن کہہ رہا ہے فرمایا میرے بندیاں دیاں صفتاں میرے ورگیاں میں بھی معافی نو پسند کرنا وا میں تے رات دے کچھ حصے دے اندر میں تے آسمان دنیا تے آ کے کہنا وا ہے کوئی معافی منگن والا آ اٹھ میرے دروازے تے آ جاؤ آ میرے امیر کوئی رزق منگن والا آ جا میرے دروازے تے آ جاؤ او پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازاں ہے کوئی معافی منگن والا او کھلا جے دروازہ اب میرے عبیرہ اللہ بھی معافی نو پسند کر دینے اللہ دے سمندر دے چگ جنے گناہ لے کے میرے در تے آ جاؤ اب میرے عبیرہ جنے بھی گناہ لے کے آئے گا تینوں دور دراز نہیں جانا پوے گا صرف ایک قطرہ اپنی آنکھ دے اندر وسا کے ویکھنا تیرا ایک قطرہ جڑا نکلے گا تیرے سمندر دے چاک جننے بھی گناہ ہونگے میں کائنات دا بادشاہ میں اس تیرے گناہ مانو معاف کر دے واگا لیکن تیرا کام ہے کہ میرے بندے آمدے کولوں گلتیاں ہو جاون میرا جڑا بندہ ابن آدم ہے نا ایتے گلتیاں دا پتلہ اگر کمیاں رہ جاون گلتیاں ہو جاون اے تو میرے کولوں معافی منگنا میں رحمان معافی نو پسند کرنا پھر میرے بندیاں نو بھی معاف کرنا پوے گا میرے بندیاں نو میری رضا واسطے معاف کر دیا کر اب میرے عبیرہ دیتے قرآن اللہ دا پہلا مقام آل عمران سنتے فرمایا نیلا مغفرت من ربکم و جنت عرض السماوات والارض فرمایا تیرے رب رحمان نا اللہ فرمان دے آجڑی زمین نا جنہ زمین دا تے آسمان دا بایا نا فرمایا اس تو بھی بڑی میں اپنی جنت نو تیار کر دیتا وے اس تو بڑی جنت اللہ رب رحمان دی فرمایا کنہ واسطے او عدت للمتقین
تیار کرنے والے واسطے میرے ابیرم نبی پاک علیہ السلام دا فرمان سنیا گے نبی پاک دے سینے تے اللہ پاک نے قرآن نازل فرمایا دوجا مقام فرمایا وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ اللہ رب رحمان دے قرآن دا تیجا مقام فرمایا وَالْقَادِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ فرمایا اللہ پاک معافی نو پسند کرنے والے جڑا اللہ دے بندیاں تے رحم کر داوے اللہ پاک بھی اس بندے تے رحم کر دے نے کرو مہربانی تم اہل زمین پر خدا خوش ہوگا عرش بری پر میرے امیران دے حجے بھی سمجھ نہیں آئی توجہ کرنا نبی پاک دا فرمان سنے آنے جگہ دے پیر علیہ السلام فرمان دے نے میرے مکی مدنی سرکار فرمان دے نے فرمایا جڑا بندہ طاقت رکھ دے میرے امیرہ بدلے دی طاقت رکھ دے نا جڑا مار سکتا او اللہ دی رضا واسطے اگلے اپنے بھائی نو معاف کر دینا وے میرے پیغمبر فرمان دے نے اللہ پاک اس بندے نو جنت دے درمیان دے اندر حضرات صحیح حدیث جنت دے درمیان دے اندر او دا خوبصورت اللہ پاک محل نو تیار فرما دے نے جڑا ہمت طاقت رکھ دیا ہویا اللہ دی رضا واسطے اپنے بھائی نو معاف کر دینا ہے میرے امیرہ فرمایا رب رحمان کہندے نے فرمایا تو مینوں میرے کولوں تو معافی مانگ تے میں بھی تینوں معاف کراں گا میرے بندیاں نو بھی تو معاف کر دیا کر میرے بندیاں نو بھی تو معاف کر دیا کر میرے امیرہ توجہ کرنا میں تے محبت دے نال پیار نال اے گلاں کرنا چاہنا اللہ بھی بندے نو معاف کر دینے تے بندے نو بھی چاہیدہ بندے نو معاف کر دے پہلے اللہ کو معافی مانگیا کر میرے امیرہ توجہ آکھیا کر معافیاں دے کلام اج پھر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینو گل اے پسند تینو دیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا معافیاں دے کلام اج چنگا یا مندا اخیر تیرا بندہ چنگا یا مندا اخیر تیرا بندہ آندے آندے ہوئی مینو دیر اللہ سونیا آندے آندے ہوئی مینو دیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا فرمایا پہلے اللہ کو معافی مانگنی ہے پھر اپنے مسلمان بھائی نو معاف کر دینا حضرات مثال ہے گھر دے اندر بیوی دے کولوں اگر سالن ٹھیک نہ بنے سختی نہیں کرنی حضرات سالن تیار ہو کے تیرے سامنے پہ ہے ایک لقمہ لگایا مرچاں تیز نے نمک تیز دے چہرہ متغیر ہو جائے تینوں غصہ آ جائے تے اللہ دی رضا واسطے چک آسمان نو اپنا منہ چہرہ اٹھا کے انہیں الفاظ کہہ کے ویکھ اللہ مینوں غصہ بھی بہت ہے لیکن میں تیری رضا واسطے انہوں معاف کر دیتا پہلے ذہن اندر خیال رکھی کہ کسے دی بیٹی ہے یہ کسے دی بہن ہے اگر ذہن اندر خیال نہ آئے تیرے ذہن اندر ایک خیال ہونا چاہیے اے اللہ دی بندی ہے میں اللہ دی رضا واسطے اللہ دی بندی نو معاف کیتا کائنات دا بادشاہ کہے گا کہ تو میری رضا واسطے میری بندی نو معاف کیتا ہے
جا اج میں تیرے سارے گناہاں نو معاف فرما کے نیکیاں اندر تبدیل کر دیتا وے کسے دا حق اللہ کدے نہیں رکھ دے توجہ کرنا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا ذرا اللہ دے قرآن دی دعوت فرمایا وَأَحْسِنُوا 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 إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ فرمایا اللہ رب رحمان احسان کرنے والےانو اللہ نیکی کرنے والےانو پسند کر دے میرے امیرہ فرمایا احسان کرنے والےانو اللہ تعالیٰ بڑا پسند کر دے میرے امیرہ دے حجے بھی سمجھ نہیں آئی میرے پیغمبر علیہ السلام دے کول ایک اور والا آیا تھے آکے اندر اللہ دے پاک پیغمبر منو کوئی نصیحت کرو نا منو کوئی گل سمجھاؤ نا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے سرکار مدینہ امام الانبیاء فرمان دے لا تغضب غصہ نہ کرے اگر اللہ دے نبی ٹھیک ہے اور کوئی گل سمجھاؤ نا میرے پیغمبر فرمان دے نے لا تغضب میرے امیرام دا اللہ دے نبی ٹھیک ہے کوئی اور گل سمجھاؤ نا فرمایا لا تغضب غصہ نہ کرے اگر میرے امیرام دے اندر ٹھیک ہے اللہ دے نبی منو کوئی اور گل دسو نا آقا فرمان دے نے لا تغضب غصہ نہ کریا کر پھر آندہ اللہ دے نبی ٹھیک ہے منو سمجھ آ جائیے منو کوئی اور گل سمجھاؤ نا میرے پیغمبر فرمان دے نے رابی بیان کردہ نبی پاک 7ویں دفعہ فرمان دے نے لا تغضب فرمایا غصہ نہ کریا کر میرے پیغمبر علیہ السلام فرمان دے نے فرمایا غصہ کرنا چھڑ دے رب رحمان اب میرے امیرہ غصہ کرنا چھڑ دے 100 گلام دی ایک کی گل غصہ کرنا چھڑ دے لا تغضب اب میرے امیرہ میرے پیغمبر بار بار ہوئی گل کی دیئے نا اس گل دا پنجابی دا ترجمہ پتا کیے ایک چوپ تے 100 سکھ میرے نبی نے اے ہوئی آکیا فرمایا لا تغضب غصہ نہ کریا کرو اب میرے امیرہ دے حجے بھی سمجھ نہیں آئی میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے میرے نبی علیہ السلام دے گول ایک اور والا آیا اندر فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی بہادر بندہ کون ہے اب میرے امیرہ توجہ کرنا ذرا اب میرے امیرہ میرے پیغمبر فرمان دے نے اب میرے صحابہ بہادر کنوں کیا جانا ہے اللہ دے پاک نبی جی جڑا بندہ لڑن والا طاقتوار بندہ جڑا وے فرمایا لڑائی دے اندر تیز بندے نو اب میرے امیرہ بہادر کیا جاندا وے اب میرے امیرہ میرے پیغمبر فرمان دے نے سرکار مدینہ امام الانبیاء فرمان دے نے فرمایا بہادر ہونے جڑا لڑن والا وے بہادر ہوے جڑا اللہ دی رضا واسطے کسے نو معاف کر دیندا وے اللہ واسطے کسے دے کولوں معافی مانگ لیندا وے اب میرے امیرہ فرمایا بہادر ہوے اب میرے امیرہ سردار ہو بندہ وے جڑا معافی نو پسند کردا تے معاف کردا وے چودھری بندہ ہوے جڑا معافی نو پسند کردا تے معاف کردا وے اب میرے امیرہ جو زمیناں دے روہنیاں تے کئی سال تو اپنے ویر نو نہ بلاویں اب میرے امیرہ جائیداد دے چکراں دے اندر کئی مہینے تو اپنے بھائی نو نہ بلاویں نہ میرا ویر کال میں دین دے کول ایک بزرگ آئے تھے آمدے کینے آمدے نال میں دین صاحب شیخ صاحب ساڑھے کر دے اندر رزق دی بڑی کمی ہے ساڑھے کر دے اندر جھگڑے ختم نہیں ہوندے ساڑھے کر دے اندر اللہ دی رحمت کوئی نہیں اب میرے امیرہ توجہ تے شیخ صاحب آمدے نے میں دعا کرنا اللہ رحمت فرما دے گا اب میرے امیرہ 3 مہینے تو بعد ایک بزرگ پھر سال میں دین دے کول آیا آکے آمدہ حال ہو ہوئی ہے لیکن اللہ دی رحمت کوئی نہیں دل نو سکون کوئی نہیں اب میرے امیرہ جو 3 مہینے گزرے نا اس بزرگ دا بیٹا اسے عالم دین دے کول آیا نا
ملتان دے شیخ صاحب دے کول آیا میرے امیران دا حضرت جی ساڈے گھر دے اندر سکون کوئی نہیں دلی سکون کوئی نہیں میرے امیران وہ اللہ دا بڑی پریشان ہو گیا یار میں دعا بھی بڑی کی دیئے فرمایا تواڈے گھر دے اندر شرعی پردہ کیتا جاندا جی جی ساڈے گھر دے اندر شرعی پردہ کیتا جاندا فرمایا تیرے اہل و عیال نماز پڑھ دے نے فرمایا نماز بھی پڑھی جب ٹائم تے پڑھ دے نے میرے امیرا فرمایا تواڈے گھر دے اندر بے حیائی دا تصور نہ کیا کوئی نے میرے امیرا فرمایا کوئی غلطی ہے تے دسو آندا ایک غلطی شاید او دی وجہ تو ہوے آندا عالم دین صاحب آندا شیخ صاحب 5 سال گزر گئے مینوں میرے باپ نے نہیں بلایا میں اپنے باپ نو نہیں بلایا میرے امیران تے عالم دین ایدیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے آکھیا اس وجہ تو اللہ نے تواڈے دل دا سکون برباد کر دیتا وے ہر نعمت تے نماز بھی پڑھ دے ہو تواڈے گھر دے اندر شرعی پردہ بھی کیتا جاندا وے لیکن تواڈا آپس دے نال معاملہ ٹھیک نے جس گھر دے اندر دو آپس دے اندر پائی لڑے ہون جس گھر دے اندر بابا تے او دی اولاد لڑی ہوئے اللہ رحمت نہیں دے کردا اس گھر دے اندر سکون نہیں ہو سکدا میرے امیران جھگڑے نہ کریا کر بڑا بندہ بہادر بندہ وہی ہے جڑا معاف کردا تے معافی نو پسند کردا وے میرے امیران جے سمجھ نہیں آئی توجہ کرنا ذرا میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام میرے آقا علیہ السلام نا میرے امیران نجد دے اندر جنگ ہوئی نا تے میرے پیغمبر دے صحابہ نال میرے آقا علیہ الصلوۃ والسلام جنگ تو نا جدوں واپس آ رہے نے حضرت انس بیان کردے نے روایت نو حضرت جابر روایت دے راوی نے میرے امیرا حضرت انس فرماندے نے اسی راستے دے اندر سانو تھکاوٹ بڑی ہو گئی ہے نا تے اساں کیا اللہ دے نبی جی تھوڑی دیر آرام کر لئیے پھر اگے سفر نو چلنے میرے امیرا تے اساں نبی پاک علیہ الصلوۃ والسلام دا بستر نبی پاک علیہ السلام نو ایک درخت دے نیچے اساں اس جگہ نو صاف کر دیتا وے امیران دے لال لیٹے نے اپنی تلوار درخت دے اوپر لٹکا دیتی ہے میرے امیران فرماندے کی نے نے جدو اساں نبی پاک نو چھڈیا وے ایک نبی پاک دا دشمن کافر آیا آکے انہیں تلوار نو پکڑ لیا تے میرے پیغمبر دے سامنے کھڑا ہو جاندا نبی پاک دے سامنے کھڑا ہو جاندا تے پتہ کی آندا آندا میں یمنعوکا منی میں یمنعوکا منی آندا اے محمد صلی اللہ علیہ وسلم آج تینوں میرے کون بچائے گا آج تیری مدد واسطے کون آئے گا میرے امیرہ میرے پیغمبر فرمان دینے فرمایا امَّن یجیب المضطر اذا دعاؤ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض الہم اللہ الہم اللہ فرمایا منو میرم اللہ بچائے گا میرے امیرہ ایدے ہاتھوں تلوار چھٹی ہے ایدہ جسم تھر تھر کمن لگ پیا حضرت انس فرمان دینے نبی پاک علیہ السلام نے تلوار نو پکڑیا فرمایا دس ہون تینوں میرے کون بچائے گا میرے امیرہ تے سامنے کھڑا ہے نا آمدہ اللہ دے نبی منو معاف کر دیا جے میرے امیرہ میرے پیغمبر علیہ السلام نے نا اللہ فرض سنے نے معافی والے میرے آقا فرمان دینے جا میں تینوں اللہ دی رضا واسطے معاف کر دیتا وے میرے امیرہ کلمہ پڑھے آئی نا نبی پاک دا میرے پیغمبر تے معافی نو پسند کرنے والے میرے آقا تے معاف کرنے والے میرے امیرہ توجہ کرنا تو سکے ویر نو معاف نہیں کردہ تیرے گھر دے اندر لڑائیاں تے جھگڑے ختم نہیں ہوں گے میرے امیرہ تو تے قتلہ تے آ جانا تیرے
دل دے اندر آمینہ دے لال دی گل نہ بیٹھی نبی پاک فرماندے نے ظلم نہ کریا کرو معاف کرنا نبی پاک دی سنت اللہ بھی معاف کر دینے توجہ کرنا ذرا آؤ میں تہاڈی ملاقات کراواں میرے امیرا اے اہل بیت دا چشم و چراغ میرے امیرا میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی آل دے وچوں حضرت امام زین العابدین رحمت اللہ علیہ میرے امیرا ایک دن بیٹھے نے نا تے لونڈی آئی ہے لونڈی امام دی غلام آئی ہے نا تے آ کے آندی امام صاحب تو سامنے بلایا آکھے مینوں وضو کروانا میرے امیرا توجہ کرنا ذرا او وضو والا برتن انج لونڈی نے اپنے ہاتھاں تے اٹھایا نا میرے امیرا پانی پان لگ دیاں نے او وضو والا برتن چھٹیا تے امام زین العابدین دا چہرہ زخمی ہو جاندا میرے امیرا ہجے چہرہ نیچے لینا تے متغیر چہرہ ہو گیا غصہ بہت زیادہ نہ آ گیا میرے امیرا تے امام صاحب نے ہجے چہرہ اپنا اوپر اٹھایا وے تے لونڈی ڈر گئی آج پتہ نہیں میرے نال کی بن جائے گا آج میرے نال پتہ نہیں کی سلوک کیتا جاوے گا میرے امیرا تے حضرت امام زین العابدین نے اپنا متغیر غصے والا چہرہ جو اٹھایا لونڈی وال تے پڑھ دی آندی والقادمین الغیظ غصہ پین والا اللہ دے بندے نے اللہ انہاں نال پیار کردا جڑے غصے نو پی جاندے نے میرے امیرا تے امام صاحب نے اپنے غصے نو ختم کر دیتا وے نا اے آیت سنی دل تے اثر کر گئی اج اساں پورا قرآن رمضان دے اندر سنیا ساڈے دل تے گل اثر نہیں کر دے آکھے والقادمین الغیظ آکھے جا میں غصے نو پی لیا وے تے اگے ایت پڑھ دی آندی کی آندی ہے والعافین عن الناس فرمایا معاف کرنا نبی دی سنت معاف کرنا معافی نو اللہ پسند کر دے نے تے امام زین العابدین کہندے نے جا میں اج تینوں معاف بھی کر دیتا وے میرے امیرا تے آندی ہن موقع دا فائدہ اٹھایا جاوے اگلی ایت پڑھ دیے راو اگلی ایت دے الفاظ آندی ہے واللہ یحب المحسنین اللہ احسان کرنے والیاں نو پسند کردا ہے جڑا اللہ دی راہ دے اندر اللہ واسطے احسان کردا ہے نا فرمایا جا میں تینوں اج آزاد بھی کر دیتا ہے نا میں غصہ بھی پی لیا وے میں تینوں معاف بھی کر دیتا وے میں اللہ دی رضا واسطے تینوں اج آزاد بھی کر دیتا وے میرے امیرا اے او لوگ نے جنہاں قرآن پڑھیا تے قرآن تے عمل کر لیا لیکن اساں قرآن پڑھیا اساں قرآن تے عمل نہ کیتا میرے امیرا توجہ کرنا تے ہجے بھی سمجھ نہیں آئی میرے پاک پیغمبر نے سلام فرماندے نے صحیح روایت ابو داؤد شریف دی روایت میرے پاک پیغمبر نے سلام فرماندے نے جڑا غصہ بندہ بلا راز توجہ کرنا بندہ حق دے وے میرے امیرا طاقت بھی رکھدا اگلے نو مارن دی میرے امیرا میرے آقا فرماندے نے جڑا بندہ اگلے اپنے بھائی نو معاف کر دیندا ہے نا اللہ کل قیامت والے دن اس بندے نو اپنے پاس بلا لوے گا اس بندے نو بلا کے نا اللہ سامنے کھڑیاں کر لوے گا تے جنت دیاں حوراں نو بلایا جاوے گا اللہ فرما کے میری رضا واسطے میرے بندے نو معاف کیتا سی اللہ دے اللہ جی میں معاف کر دیتا صرف تہاڈی رضا واسطے تانوں پتہ میں طاقت رکھنا سامارن دی تانوں پتہ میں طاقتوار سا لیکن میں تہاڈی رضا واسطے معاف کر دیتا ہے نا میرے اللہ فرمان گے جا جڑی دل کردا اس اور تے جتھے تیری نظر ٹک جائے گی میں تیرا اودے نال نکاح کر دیواں گا تو میری رضا واسطے میرے بندے نو معاف کر دیتا وے میرے ابیرا اج تو کیویں دیاں اج سمجھ لو سندر ایسے لوگ بھی بیٹھے نے میرے امیرا کئی سال ہو گئے اپنے ویر نو بلانا گوارا نہیں کیتا کئی سال گزر گئے اپنے
اپنی امی نو بلانا گوارا نہیں کیتا اج اللہ عزت دے دے اللہ اج ڈگریاں دے دے انہاں دا خیال کریا کر جنہاں تیرے واسطے دعاواں کیتیاں نے جنہاں تیرے نال محبتاں کیتیاں نے اب میرے ابیرم ایسے بھی بد نصیب نے کئی سال اپنے پیروں دے دروازے تے نہیں جاندے اپنے دل دے اندر غصہ رکھدے نے ایسے الفاظ بول اج تو بعد تساں ساڈے گھر دے اندر نہیں آنا کئی بد نصیب جاہل جدیاں گلاں وی کر دیندے نے جا تو میری میت تے بھی نہ آویں میرا موئے دا چہرہ ویکھن واسطے بھی نہ آویں نانا میرا ویر مر گئے عمر قرآن دا ایہی پیغام ہے اج دے جمعے دا جڑا میسج ہے میرے امیرہ جنہ میری پہلی گفتگو تے توجہ نہیں کی تھی میں اللہ دا واسطہ دے کے آنا گجرا والا تو آئے مسافر دیاں آخری گلا اپنے دلوں دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا رے میرے امیرہ توجہ کرنا درہ اللہ پاک فرمان گے جا میں تینوں جنت دے اندر جس روح تے تیری نظر آئے گی میں تیرا نکاح کر دے وانگا ایک کون غصے نو پی جان والا اپنے بھائی نو معاف کر دین والا اج ساڈے دل دے اندر غصہ نہیں جانا اب میرے امیر میں جانا ایسے بھی بد نصیب نے جنہاں دے ماں باپ ناراض نے کئی سالاں تو اپنے ماں باپ نو منان واسطے نہیں جاتا اپنے والدین دے کولوں معافی منگدیاں آندا کاری صاحب مینوں شرم آندی ہے میں اپنے باپ دے کولوں کیویں معافی منگا اب میرے امیر توجہ کرنا مینوں ایک گل یاد آ گئی ہے نا میرے والد محترم مولانا عبدالغنی محمدی صاحب اللہ انہاں دی زندگی دراز فرما دے اب میرے امیر میرے دادا جانا ایک دن غصے دے نال فون تے ایک دن بحث ہو جاندی ہے نا جدوں غصے دے نال بحث ہوئی ہے نا توجہ کرنا ذرا مینوں کہن لگے آندے نے یار اج لاہور جلسہ وے تے چل گڈی نکال چلیے جلسے دے تے راستے دے اندر مرید کا شہر آیا آندے نے اج ذرا میرے گھر وال جان دے تے دادا جان اپنے گھر دے اندر غصے دے نال بیٹھے نے نا اب میرے امیر اللہ دی قسم ہے بابو منبر تے کھڑا میرے والد محترم جلدی نال گئے نے حضرات میری عمر تھوڑی جلدی نال جا کے اپنے باپ دے پیراں دے اندر بیٹھ جاندے نے اب میرے امیر تے بیٹھ کے رون لگ پے تے معافی منگن لگ پے فرمایا مینوں معاف کر دیا نے اب میرے امیر تے میں آکھیا کی لوڑ معافی منگا دی اگر نہیں معاف کر دیتے رحم دیو اب میرے امیر تے مینوں نصیحتاں کرنیاں شروع کر دیتیاں آندے نے میں قدم ایسے نے اے تو ہی اللہ عزت دیتی اے نادیاں دعاواں دی وجہ تو اللہ نے منبر تے بٹھا دیتا وے ایک گل یاد رکھی باپ دی دعا اللہ رد نہیں کردا اب میرے امیر تو معاف نہ کرے اپنے بھائی نو ایسے بد نصیب نے جنہاں دے ماں باپ ناراضگی دی حالت دے اندر ہی دنیا تو چلے گے تینوں شرم نہ آئی جا کے اپنے باپ دے پیر پھڑ دیاں تینوں شرم آوندیاں نے اپنی ماں دے پیر پھڑ دیاں تینوں شرم آوندی ہے اور جس نبی دا کلمہ پڑھیا ہے میرے پیغام انہاں نو پوچھ جنہاں دے ماں باپ اس دنیا تو چلے گے اگر ماں پہ ناراضگی دی حالت دے اندر اس دنیا تو چلے گے اللہ تیرا کوئی بھی عمل باقابل قبول نہیں کرے گا میرے بھائی نام اللہ صاحب بیٹھے نے راہ سفر کر رہے سا سرگو دے جلسہ سینا میرے امیرہ تے مینوں راستے دے اندر پہ کہتے سن اندر کاری صاحب جو 5 سال گزر گئے میرے ابو دنیا تو چلے گئے اج جمعے دے اندر انہاں واسطے دعا کر دے آج جدوں سفر تے بندہ نکلدا وے نا حضرات دے ذہن اندر خیال ہوندا وے اج ابو زندہ ہوندا تے دعا کر کے رخصت کر دیندا آندا کاری صاحب 5 سال گزر گئے میری امی دنیا تو چلی گئی 2.5 سال گزر گئے اج دے دن میری امی دی وفات ہوئی ہے نا 2.5 سال گزر گئے میرا ابو دنیا تو چلا گیا اب میرے امیر اے نعمتاں اگر مل گئیاں نہیں ماں پہ ناراض نہیں قدم پھڑنے پین تے پھڑ لیا کر ہاتھ بننے پین انہاں دے سامنے بن لیا کر اے او ہستیاں نہیں دوبارہ نہیں لب دیاں اب میرے امیر جمعے دا ٹائم بڑا مختصر ہوندا جڑی میں آخر دے اندر گل کرنا چاہنا میرے پیغمبر علیہ السلام تے معافی
معافی نو پسند کر دے میرے پیغمبر تے معاف کر دے حضرات جنگ بدر دا موقع وینا میرے امیر رمضان دے اندر جنگ بدر ہوئی ہے میرے پیغمبر علیہ السلام دے جانی سار جنگ بدر دے اندر لڑ رہے نے تے لڑدیاں توجہ کرنا من گل مکان لگا جے میرے ول ویکھیا جے ذرا میرے پیغمبر دے جانی سار لڑ رہے نے اللہ پاک نے فتح عطا کر دیتی ہے میرے امیر تے قیدی میرے پیغمبر دے سامنے آئے نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے نبی نے اے نام دے کولوں فدیہ لو تے اے نام آزاد کر دیتا جاوے میرے امیر توجہ جدوں اعلان کیتا نا میرے پیغمبر نے میرے آقا محمد صلی اللہ علیہ وسلم نے اعلان کر دیتا ہے فرمایا فدیہ دیو تے اپنے پیاریاں نو چھڑا کے لے جاؤ میرے امیر توجہ کرنا ذرا میرے پیغمبر علیہ السلام نے اعلان کیتا نا تے کسے دا پیر آ رہا وے اندا اللہ دے نبی فدیہ دیو تے میرے پیر نو آزاد کر دیتا جاوے کسے دا بھائی آ رہا وے اندا میری بہن نو آزاد کر دیو اے فدیہ تواڈے ہاتھ دے اندر میرے میرا ایک نوجوان چلدا میرے نبی دے کول آیا وے میرے پیغمبر دے کول آیا وے میرے امیر لال رنگ دا رومال اپنے ہاتھ دے اندر پھڑیا وے اللہ دے نبی دی نال رومال ویکھو نا جو میرے مصطفیٰ نے اپنے ہاتھاں دے اندر رومال ویکھیا میرے نبی نے رومال نو کھولیا تے میرے مرشد دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں نے میرے آقا نے ویکھیا لال رنگ دا سرخ رنگ دا اس رومال دے اندر ایک ہار اے ہار ہوے جڑا سیدہ خدیجہ نے کروں بدیاں کر دے اپنی بیٹی زینب نو پہنایا سی اپنی زینب نو کروں نکاح دے موقع تے ہار تحفے دے اندر دیتا سی نا میرے پیغمبر نے ہار ویکھیا تے میرے مصطفیٰ دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں میرے پیغمبر دار زار روئی جا رہے نے صحابہ میرے نبی دے کول آئے نے اللہ دے نبی دی اکھاں دے اندر آنسو کیوں بہاندے ہو تسی جان دے ہو تہاڈا رونا صحابہ دے کولوں برداشت نہیں ہوندا اے جڑے تہاڈے جان نثار نے نا تہاڈی اکھاں دے اندر آنسو ویکھ کے سارے پہ روندے نے اللہ دے نبی کس گل نے رلا دتا وے نا میرے آقا فرماندے نے میرے صحابہ اے جڑا رومال نا اے دے اندر جڑا ہار ہے نا اے میری بیوی سیدہ خدیجہ نے کروں بدیاں کر دیا اپنی بیٹی زینب نو ہار تحفے دے اندر دیتا سی نا اب میرے امیر تے اے کھڑا نوجوان آندا تہاڈی بیٹی زینب نے کھلے آوے اے ہار لے لو تہاڈی بیٹی بڑی قریب ہے تہاڈی بیٹی دے کول فدیہ دین جوگے پیسے کوئی نہیں تہاڈی بیٹی دے گھر دے اندر ایک ٹائم دا کھانا موجود کوئی نہیں اودوں اللہ دا حکم کوئی نہیں سی مشرکان دے نال بھی مسلماناں دیاں بیٹیاں دا نکاح کر دیتا جاندا سی تے رو کے آندا تہاڈی بیٹی نے رومال کھلے آوے انہیں آکھیا میرا ابو انصاف کرن والا میرا باپ انصاف کرن والا ہے آ کے جا کے کہہ دیویں تہاڈی بیٹی دے کول ہور کچھ نہیں اے صرف ہار جڑا میں اتار کے تانوں بھیج دیتا ہے میرا خامد ابو العال تہاڈی قید دے اندر میرے سر دے تاج نو روانہ کر دے آجے میرے سر دے تاج نو معاف کر دے آجے اب میرے امیر توجہ کرنا ذرا میرے پیغمبر صحابہ نو کہندے نے میرے صحابہ اگر تسی اجازت دیو نا میں اپنی بیٹی نو میری بیوی سیدہ خدیجہ دی نشانی ہے میں ہار بھی واپس کر دیواں میں ابو لاش نو بھی آزاد کر دیواں اگر تسی اجازت دیو تے میں کم کر لواں صحابہ دی آنکھاں دے اندر آنسو نے آکھے اللہ دے نبی جی تہاڈی بیٹی ہے ساڈی بہن ہے بہناں دے کولوں چیزاں لئی دیاں نہیں انہاں نو دئی دیاں نے میرے پیغمبر نے ابو لاش نو بلایا فرمایا ابو لاش میرے قریب آنا آندا جی کی حکم ہے ارے
ابو الاس جدو واپس جاوے گا نا جا کے میری بیٹی نو مکیوں میرے نبی نو کافراں کٹ دیتا وے اب میرے امیر مدینے دے اندر میرے مصطفیٰ نے فرمایا ابو الاس جا کے اج تینوں میں آزاد کر دیتا ہے نا میری بیٹی زینب نو مدینے بھیج دیوے اج کنے سال گزر کے میں مکہ چھڈے آوے مینوں اپنی بیٹی دیاں محبتاں یاد آؤندیاں نے میں کئی سال گزر گئے اپنی زینب دا چہرہ نہیں تکیا اج کنے سال گزر گئے میرا دل کردا میں اپنی زینب نو سینے لاواں تینوں اللہ دا واسطہ جا کے میری بیٹی زینب نو مدینے بھیج دیویں حضرت ابو الاس نکلے نے ہجے کلمہ نہیں پڑھے ہم چل دے نا جا کے گھر دے اندر پہنچے نے آکھیا زینب میں تیرے ابو دے نال اج وعدہ کر کے ہم تیار ہو جا مدینے چلی جا اپنے بھائی نو تیار کیتا جا لے جا زینب نو جا کے دے ابو نال ملاقات کروا کے لے آنا اب میرے امیرہ تے سیدہ زینب سواری تے سوار ہوئیاں نے اب میرے امیرہ توجہ من گل مکان لگا جے میرے بار ویکھے آجے درہ اینو سیدہ میرے پیغمبر دی سب تو بڑی بیٹی ہے نا میرے آقا فرمایا کر دے سن جتنے ظلم میری بیٹی تے کیتے گئے نے بڑیاں حدہ میری بیٹی تے توڑیاں گئیاں نے اینو میرے پیغمبر دی سلام بل سیدہ زینب سواری تے سوار ہوئیاں تے جا رہیاں نے حبار بن اسود میرے نبی دا دشمن ہے میرے پیغمبر نال دشمنیاں کروا لاوے اب میرے امیرہ نے ویکھیا انہیں آکھیا جے نبی دی بیٹی آ رہی ہے کیوں انہوں نے دیتے ظلم کیتا جاوے ایدے نال زیادتیاں کیتیاں جاون اب میرے امیر حبار بن اسود نکلے آوے نا انجو سواری تے سیدہ زینب نو ویکھیا ہاتھ دے اندر نیزہ پھڑے آوے میرے پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیزہ مار دیندہ میرے آقا دی بیٹی نو تلوار نال بار کر دے میرے پیغمبر علیہ السلام دی بیٹی سیدہ حضرت زینب سواری تو زمین تے گر جاندیاں نے ادھر مدینے دے اندر میرے پیغمبر بار بار صحابہ نو کہندے نے جاؤ چوک دے اندر ویکھو میری زینب کدھر نہیں آ رہی میری بیٹی دا انتظار ہو رہے آوے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جا برارا چوک دے اندر ویکھنا ویکھ میری بیٹی میرے نبی اطمینان نہیں آندا میرے پیغمبر نو چین نہیں آ رہا اج بیٹی دا انتظار ہو رہا ہے اور لوگوں پتا جینا بیٹیاں دی محبت ماں باپ نال الگ ہویا کر دیئے ایتے سسرال بھی چلیاں جاون اوتے بھی ہاتھ چک دیاں اللہ جتھے میرے ابو دا پیر ہوئے اللہ اوتے ہی خیر ہوئے بیٹیاں دا صدمہ ماں باپ دے کولوں برداشت نہیں ہوندا مینوں یاد آیا اے پچھلے دن حضرت قاری عبد المتین شہین میرے امیرہ عبد القدیر شہین شاہیوال دے رہن والے پچھلے دنوں نوجوان دنیا تو چلے گئے میرے امیرہ کینسر دی بیماری دے اندر دنیا تو چلے گئے انہوں دا ایک دوست کہنے لگا ہمیں کاری صاحب ایک دن میں شہین صاحب دے نال سفر کر رہا سا تے مینوں کہہ رہے سن یار بیماریاں نے بڑا حملہ کر دیتا وے بیماریاں بڑیاں زیادہ نے لیکن میں موت دے کولوں نہیں ڈردا مینوں موت دی فکر کوئی نہیں میری تین بچیاں نے مینوں بڑا ڈر لگدا اگر میں دنیا تو چلا گیا موت دی پرواہ کوئی نہیں میرا تین بچیاں دا کی بنے گا انہاں نو باپ والا سہارا کوئی نہیں ملے گا انہاں نو باپ والا لاڈ نہیں ملے گا انہاں نہ باپ والیاں حضرات ماں پیاں نو قبر دے اندر اے پتہ لگ جاوے انہاں دی اولاد دے نال سلوک کی ہو رہا وے انہاں واسطے اس تو بڑا بھی عذاب کوئی نہیں اب میرے امیرہ میں گل سنے تے میرا دل ہی ہل گیا بیٹیاں ماں باپ نو بڑیاں پیاریاں ہوندیاں نے دعا فرماؤ جمعہ دا ٹائم ہے اللہ قاری عبد القدیر شہین دی قبر نو اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرما دے وے آواز بڑی پیاری انداز بڑا پیارا جوانی دے اندر کئی علماء دنیا تو چلے گئے حضرت اقبال قصوری رحمت اللہ علیہ جوانی اندر دنیا تو چلے گئے حضرات علماء کرام نے جنہاں دین دی خاطر دن رات تک کی دیئے دین دی
دی خاطر سفراں دے اندر دنداں دے اندر کئیاں دے ایکسیڈنٹ پہ ہوندے نے انہاں واسطے دعا کریا کرو اللہ میرے پاکستان دے جتنے علماء نے اللہ سب دیاں حفاظتاں فرما دے جنہیں جوانی اندر دنیا تو چلے گئے اللہ انہاں دی مغفرت فرما دے اب میرے امیرہ توجہ کرنا ذرا میرے پیغمبر دی بیٹی زمین تے گری ہے نا تے میرے نبی دی بیٹی دے پیٹ اندر جدوں نیزہ بجیا تے سیدہ نے اپنا رومال اپنے پیٹ تے بن لیا اپنی چادر پیٹ تے بن لئی ہے نا تے میرے پیغمبر دی بیٹی آئی ہے تے میرے آقا چوک دے اندر استقبال دے اندر کھڑے نے نا فرمایا میری زینب آ رہی سواری رک جاندی ہے نا سواری رکی ہے تے میرے آقا فرماندے نے میری بیٹی زینب اتریا نبی پاک نو پتہ نہیں میری بیٹی تے ظلم کنے کیتے گئے نے فرمایا بیٹی اوندی نہیں پئی تے سیدہ تھوڑی جی حرکت کر دیا نے تے سیدہ زمین تے گر جاندیاں نے میرے پیغمبر جلدی نال اگے آئے نے سیدہ دا سر اپنی گود دے اندر رکھے آوے نا تے میرے آقا فرماندے نے زینب پتر کی ہویا آکھیا بابا جی او تہاڈا دشمن حمار بنا سبب نے میرے پیٹ دے اندر نیزے مارے نے دشمنیاں تے تہاڈیاں نے انہاں نوں چاہیدا بیٹیاں تے ظلم نہ کیتا جاوے بیٹیاں تے سارے دیاں سانجیاں ہوندیاں نے تہاڈے نال دشمنیاں بیٹی کافر دی ہووے یا مسلمان دی ہووے بیٹیاں تے سارے دیاں سانجیاں ہوندیاں نے بابا میرے پیٹ اندر نیزے مارے نے حمار نے ابو میرے پیٹ دا بچہ بھی ضائع ہو گیا وے میرا حمل بھی انہیں گرا دیتا وے بابا نے بے دردی دے نال وار کیتے نے تے میرے نبی نے سنیا میرے پیغمبر دیاں اکھاں دے اندر آنسواں دیاں جڑیاں میرے نبی نہ روئے نے میرے پیغمبر دی داڑھی ہنجواں نال تر ہو جاندی ہے تے میرے آقا فرماندے نے فرمایا حمار جتھے بھی نظر آ جاوے بیت اللہ دے غلاف نال بھی چپکیا ہوئے حمار ظالم نو قتل کر دیا جے میں ایک روایت دے اندر پڑھیا آقا فرماتے نے اگر حمار نظر آیا تینو جلا دیا تے حق لگا دیا جے میرے امیرہ میرے پیغمبر پریشان ہوئے 8 ہجری والے دن سیدہ زینب انام دخواں اینا زخمہ دی حالت دے اندر ہی فوت ہو جاندیاں نے حمار دے نیزیاں دی وجہ تو میرے پیغمبر دی بیٹی وفات پا جاندی ہے نا تے ایک دن میرے نبی بیٹھے نے رب دا قرآن آیا مکہ فتح ہویا انا فتحنا لکا فتحا مبینا میرے پیغمبر نواج اللہ نے فتح دی تھی ہے نا تے ایک اول والا آیا منہ چھپایا تے میرے نبی دے سامنے بیٹھ جاندہ اندہ اللہ دے رسول منو معاف کر دیا جے آقا فرمان دے نے تو کون ہے اندہ اللہ دے نبی منو معاف کر دیا جے آقا فرمان دے نے تو کون ہے دسنا اندہ اللہ دے نبی تو سا اگر میں دسیا تو سی معاف نہیں کرو گے اللہ دے پیغمبر پہلے معاف کرو نا فرمایا کون ہے اندہ اللہ دے نبی میں حمار بن اسودا جنہ تاڑی بیٹی تے بڑے ظلم کیتے نے تاڑی بیٹی نو نیزے اندے وار کیتے نے اللہ دی رضا واسطے منو معاف کر دیا جے میرے نبی دیاں کھاتے اندر آنسواں دیاں جڑیاں لگ گئیاں آکھیا حمار یار تیریاں دشمنیاں تے میں محمد دے نال تو میری بیٹی نو بڑا دکھ دیتا ہے جدو میری بیٹی سواری تو نیچے گری ہے جدو اکھاں دے اندر آنسو آئے نے میں محمد دا دل نہیں ہل گیا میرے پیران دے نیچو زمین نکل گئی بیٹی نو لہو لہان وے کے تو میری بیٹی تے بڑا ظلم کیتا ہے جہاں میں تینو آج معاف کر دیتا ہے آج تو بعد میرے سامنے نہ آویں جدو تو میرے سامنے آئے گا منو زینب دا چہرہ روندہ ہویا نظر آندا وے آج تو بعد میرے سامنے نہ آویں میرے پیغمبر نے بیٹی دے قاتل نو بھی معاف کر دیتا وے تیریاں آکڑم نے تھے رہ گئیاں مٹی زندگی مٹی دا سامان ہے ایک مٹی دے قطرے اندروں بنے آویں اس مٹی تے قدم رکھ کے آکڑ کے چلنا وے میرے امیر
خوشے دے اندر آ کے قتل بھی کرن تے آ جانا نانا ایتھے او مرشد جن بیٹی دے قاتلاں نو بھی معاف کر دیتا وے تیرے تو ویر معاف نہیں ہوندا تیری بہن معاف کرن تے دل نہیں کردا اپنے ماپیاں نو معاف کر دیا کر نبی دا کلمہ پڑھیا میرے نبی دی سنت میرے امیر میرے پیغمبر علیہ السلام تے فرمایا میرے آقا فرماندے نے جڑا دنیا تے کسے نو معاف کر دیندا وے اللہ بھی اس بندے نو معاف فرما دیندے نے نہ ظلم کریا کرنا اللہ دا قرآن ثواب دا ذکر کر رہا وے مالک کائنات فرماندے نے وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ وَأَحْسِنُوا إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُحْسِنِينَ فرمایا جڑا بندہ احسان کردا ہے اللہ دی رضا واسطے معاف کر دیندا وے تے میرا مالک بھی اس بندے نو معاف کر دیندا ہے حضرات نفرتاں نہ بانٹو محبت کریا کر پیار کریا کر اج ساڈے پولیس والے شعبے دے اندر پولیس والے مجرماں نو گالیاں کڈ کے بلاندے نے لیکن اللہ دا ڈر کوئی نہیں کئی دفعہ قرآن اندر اللہ نے آکھیا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ اللہ دے کولوں ڈر جاؤ جدوں بھی گل کرنی ہے محبت نال پیار نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دے طریقے دے مطابق گل کرنی ہے نبی پاک سفر کر رہے نے ایک آن والا آیا تے نبی پاک دی چادر نو زور دی نال کھچیا نبی پاک دے کندھیاں تے نبی پاک نو بڑی تکلیف ہوئی درد ہوئی صحابہ جلدی نال اگے ودے ہندا اللہ دے نبی مینوں کچھ مال غنیمت دے اندروں کچھ پیسے دیو صحابہ اگے نال غصے نال ودے نبی پاک دے چہرے تے مسکراہٹ آ گئی فرمایا میرے صحابہ غصہ نہ کریا جے اج دا کوئی چودھری ہوندا تے اونوں تھپڑ ماردا تو چادر تیری جرت کیویں تو چادر کھچے نہ میرا ویر بہادر چودھری سردار اوہی ہے جڑا معاف کردا بھی ہے تے اگے ود کے معافی نو پسند کردا جتھے یار بہ کے تہاڈی صلح کراندے ہون دیر نہ کریا کر نخرے نہ کریا کر چند دن دی زندگی ہے معاف کر دیا کر معافی منگ لیا کر یہی جمعے دا اج دا ایدہ سبق سی اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین